أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله بك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله حسین پاک نے جدوں شہادت پائی حسین پاک نے جدوں شہادت پائی عرش خدا دا کمیاں نالے قبر نبی دی روئی حسین پاک نے جدوں شہادت پائی عرش خدا دا کمیاں نالے قبر نبی دی روئی نالے قبر نبی دی روئی اللہ رب العزت دی حمد و ثنا نبی کریم رؤوف الرحیم رحمت دو عالم نور مجسم شفیع معظم دی بارگاہ رسالت مآب دے اندر درود و سلام دے نذرانے پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دا یہ محفل پاک سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی ذات نال منسلک ہے دعا گوہاں کہ اللہ تعالی منو حق بیان کرن دی توفیق عطا فرمائے اللہ رب العزت نے قرآن کریم دے اندر فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ اللہ نے فرمایا جیڑا میری راہ تے اپنی جان دے دے جیڑا بندہ میری راہ تے اپنی جان دے دے فرمایا کہ انہیں مردہ بھی گمان نہ کرنا یا اللہ ان مردہ کس طرح گمان نہ کریے حالانکہ مردہ تے سامنے میں نہ ہل سکتا ہے نہ کوئی جواب دے سکتا ہے نہ کوئی معاملہ کر سکتا ہے لیکن یا اللہ مردہ ہے اللہ فرماتا ہے مردہ غمان نہ کرنا اسی ایتھے اللہ رب العزت نے فرمایا وَلَٰكِن لَا تَشْعُرُونَ لیکن میں تانوں یہ شعور ہی نہیں دیتا ویکھن والی آکھے گی ساڈا دماغ ساڈا ادراک دے اندر
یہ خیال تصورات دی دنیا دے اندر خیال ہے کہ مر جائے، لیکن انہاں ساریاں گلاں نو چھڈ کے اپنے رب دا حکم مناں گے۔ اے اپنے تصورات نو بھی چھڈ کے، اپنے خیالات نو بھی چھڈ کے، سارے معاملات نو بھی چھڈ کے، او تمام گلاں نو چھڈ کے اسی رب دا قرآن پڑھاں گے جس دے اندر میرے مالک نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء ولکن لا تشعرون۔ فرمایا کہ میں تینوں زندگی دیتی ہے، تیرے خیال دے اندر نہیں، تیرے ادراک دے اندر نہیں، تیری تصورات دی دنیا دے اندر اے بات موجود نہیں، کیونکہ مالک میں ہوں، کیونکہ مالک میں ہوں، رازق میں ہوں، مالک میں ہوں، رازق میں ہوں۔ یا اللہ جڑا زندہ ہوئے انہوں تو رزق بھی دینا ہے۔ رب نے فرمایا بل احیاء عند ربہم یرزقون۔ میرے عرشاں والے خدا نے فرمایا بل احیاء عند ربہم یرزقون، میرے رب نے فرمایا اُنہی رائن میں زندہ نہیں آندہ، میں رزق بھی دینا، میں رزق بھی دینا۔ یا اللہ تیریاں قدرتاں نے، یا اللہ تو ہی رحمان ہے، یا اللہ تو رحمان ہے، تیری ذات ایسی رحیم ہے مولا، تو تے ایسا کریم ہے، بغیر تھما تو آسمان نو کھڑیاں کر چھڑیا۔ تیریاں قدرتاں نو کون سمجھے، او تیریاں قدرتاں نو کون سمجھے۔ رب نے اعلان فرمایا او دنیا والیو تہاڈی ویکھن والی آقا کے دی مردہ ہے، لیکن تسی ساریاں گلاں نو چھڈ کے اپنے رب دے حکم نو منو گے، تسی اپنے رب دے حکم نو منو گے۔ رب تہاڈا اعلان کی کردا ہے، رب نے اعلان کیتا زندہ ہے، اساں سر خم تسلیم کر لیا زندہ ہے۔ جویں حسین اج بھی زندہ ہے، کل بھی زندہ سی، حسین اج بھی زندہ ہے۔ حضرت امام حسین دی گل کردا جاواں، سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ او خیمے پاک دے اندر ساریاں نو جمع کیتا، او جدوں 10 محرم دا دن ہے، سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت دا دن ہے، او 10 محرم الحرام نو میرے امام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سارے انو جمع کیتا، فرمایا او دیوے گل کر دیو، او جنہیں جانے تر جاؤ، کل حسین تے کوئی الزام نہ لاوے، حسین نے تے سانو جان نہیں دیتا۔ او دیوے گل کر دیو، او سارے دیوے گل کر دیو، کوئی کسے نو نظر نہ آوے، او کالی راچ تر جائے گا، اے تے نہ جواب دے گا، کل نو اے تے اعتراض نہ کرے گا، اے تے اعتراض نہ کرے گا کہ منو حسین نے روکیا سی، اے تے اعتراض نہ کرے منو حسین نے روکیا سی۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کچھ دیر تو بعد دیویاں نو جلان دا حکم دے دیتا، جدوں دیوے جل گئے ویکھیا کہ کوئی بھی جناب اتھوں اپنی جگہ تو ٹس تو مس نہیں ہویا۔ آپ نے فرمایا سارے ہی جان دے وہ گے، سارے نے لبیک زبان دنال اے الفاظ بولے، اے حسین اسی اپنا تن من دن سب کچھ تیری ذات تو قربان کر دے۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ اسی اپنا، آپ نے فرمایا کہ جاؤ تر جاؤ، نانا اسی جا نہیں سکتے، اسی تے ہونی سودا خریدن آئے ہیں۔
ہونی تے اسی معاملہ خریدن واسطے آئے ہیں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اعلان کیتا کل کو میری ذات اعتراض نہ کرے، او ویکھو او میں علی دا پتر او میرا نانا حسین او میں سیدہ فاطمہ دا لکھتے جگرا، او کل نو میری ذات کوئی اعتراض نہ کرے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ او فجر دا ویلا ہویا، اذان پڑھی گئی، جماعت ہوئی، حضرت امام حسین نے فجر دی نماز پڑھائی۔ فجر دی نماز تو بعد آپ نے فرمایا او کوفیو او ظالمو یزیدیو سن لو، او علی دا پتر آیا جے جنہیں مقابلہ کرنے سامنے آ جائے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عظمت تو قربان جاواں یارو، حضرت امام حسین نے جدو یزیدی فوج آندی ہے آپ انہوں انج کٹ دینے جویں گاجر مولی دی طرح کٹی۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عظمت تو صدقے جاواں آپ نے کئی بار روکے، او ظالم کی آندے نے حسین نے اس طرح قابو نہیں ہونا، چواں پاسیاں تو کیرا پا لو۔ جدو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نو چواں پاسیاں تو تیر تے برچیاں دے وار آ گئے، میرے امام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یارو او زمین تے گر گئے۔ آپ نے فرمایا او ظالم شمر آپ دی چھاتی تے سوار ہو گیا۔ آپ نے فرمایا ظالمہ ٹھہر جائیں، منو تے رب نو سجدہ کر لین دے، منو رب نو سجدہ کر لین دے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عظمت تو صدقے جاواں سمرن دے آخری خواہش کی ہے، آپ نے فرمایا 2 رکعت نماز پڑھ لین دے، جیڑی نماز دی اسی توجہ نہیں کر دے، جس نماز نو اج کل اسی نماز سمجھ دے ہی نہیں، اسی تیانے مولوی دا کم ہے، مسجد دے اندر اذان پڑھنا، جماعت کرانی، اس تو علاوہ ساڈا کوئی بھی معاملہ نہیں۔ لیکن ویکھو حسین نال پیار کرنے والے ہو، میرا حسین تے اج بھی نماز دے اندر، میرا حسین تے اج بھی نماز دے اندر ہے۔ سیدنا امام حسین دا سر جناب سجدے دے اندر ہے، سر سجدے دے اندر ہے، جویں حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پتر دی گردن تے چھری چلائی، اپنے پتر دی گردن تے چھری چلائی، چھری چلے کوئی نہ، آپ نے غصے نال پتھر تے ماری، پتھر دے 2 ٹکڑے ہو گئے۔ چھری نے اللہ دی بارگاہ دے اندر التجا کیتی، مولا تو مینوں زبان ناطق عطا فرما، میرے مالک نے زبان ناطق عطا فرمائی۔ چھری نے عرض کیتی ابراہیم مینوں رب دا حکم ہی نہیں، سارے کہو منو رب دا حکم ہی نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نے دوبارہ چھری نو لیا، پتھر تے جناب پھر رگڑیا، اپنے پتر دی گردن دے چلائی، او لوگو اسماعیل نے ابتدا کر دیتی، میرے حسین نے سجدے دے اندر سجدے دے اندر اپنی گردن کٹا کے انتہا کر دیتی۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ ایتھے شاعر نے کی لکھیا، حسین پاک نے جدوں شہادت پائی، عرش خدا دا کمیا نالے قبر نبی دی رو